لو جی، دھیان نال گل سننی جے، گل بڑی ضروری جے، گل بڑی اہم ہو گئی اے تے بڑا نازک جیہڑا نا ایس ویلے وقت اوہ سر تے آ پہنچیا۔ اپنے بچیاں تے کڑی نظر رکھنی اے، اوہناں دی طرف توجہ دینی اے کہ ساڈے بچے کتھے اٹھدے بیٹھدے نیں، ایہناں دے کیہڑے یار نیں، کس کیٹاگری دے ایہناں دے دوست نیں۔ کتے ساڈے بچے غلط دوستاں دے نال تے نہیں بہندے، غلط سوسائٹی دے وچ تے نہیں بہندے۔ جتھے بچے کھیلن جاندے نیں، اوتھے پچھے جھاتی ضرور مارن جایا کرو۔ ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا جے، تاکہ دوسرے لوک ویڈیو ویکھ کے اپنے بچیاں دا تحفظ کر سکن۔ ایس ویڈیو نوں ویکھ کے لوک الرٹ ہو جان تے دیر نہیں لانی، فوراً ویکھدیاں سار ویڈیو نوں۔ السلام علیکم جی۔ لو جی، دھیان نال گل سننی جے، گل بڑی ضروری جے، گل بڑی اہم ہو گئی اے تے بڑا نازک جیہڑا نا ایس ویلے وقت اوہ سر تے آ پہنچیا۔ گل سوہنیو ایس طرح وے کہ علاقے دے وچ خوف و ہراس پیدا ہو گیا، علاقے دے وچ پریشانی دے بادل جیہڑے نیں اوہ جناب بہت زیادہ منڈلا رہے نیں۔ گل کجھ انج اے دوستو کہ چند دناں توں ساڈے علاقے دے وچ کوئی گروہ جیہڑا نا سرگرم اے، جیہڑا بچیاں نوں اغوا کرن ڈیا، کڈنیپ کرن ڈیا تے لوک جیہڑے نیں اوہ بڑے پریشان نیں۔ تہانوں سوہنیو پتہ اے کہ بچیاں نوں کھیلن واسطے وی ٹائم دینا۔ صبح دے ٹائم بچے سکول جاندے نیں تے جدوں چھٹی توں بعد آندے نیں، فیر ہوم ورک کرنا، دوجے تیجے کم کرنے۔ اگر بچیاں نوں کھیڈن واسطے وقت نہ دئیے تے گزارا فیر وی نہیں ہوندا۔ سوہنیو، گل انج اے کہ چند دن پہلاں ساڈے مین روڈ دے اُپر نا نال دے قصبے دے وچ اک بچہ اغوا ہویا تے اوہ بچہ مین روڈ دے اُتے اک بجلی دا کھمبا دورانِ مرمت گر جاندا اے تے اوہ ویکھن واسطے آندا اے تے اوہ بچہ اوتھوں غائب ہو جاندا اے۔ اللہ بہتر جاندا اے، اوہنوں کسے نے اغوا کیتا اے یا اوہ بچہ جیہڑا وے کتے اپنا غائب ہو گیا اے یا اوہنوں کسے نے ورغلا کے اپنے نال لے گئے نیں۔ اج 5 توں 7 دن ہو گئے نیں، بچے دا ہجے تک کوئی اتا پتا نہیں۔ علاقہ بھر اس بچے واسطے خصوصی مہم چلان ڈیا کہ جنہوں ملے اوہ ایس نمبر تے رابطہ کرو۔ تے ایس طرح ہی اک حادثہ جیہڑا وے اوہ سیالکوٹ دے اندر وی رونما ہویا اے۔ سنن دے وچ آیا اے کہ اوتھے وی اک بچہ جیہڑا وے اوہ اغوا ہو گیا اے۔ تے میرے دوستو، اپنے بچیاں تے کڑی نظر رکھنی اے، اوہناں دی طرف توجہ دینی اے کہ ساڈے بچے کتھے اٹھدے بیٹھدے نیں، ایہناں دے کیہڑے یار نیں، کس کیٹاگری دے ایہناں دے دوست نیں۔ کتے ساڈے بچے غلط دوستاں دے نال تے نہیں بہندے، غلط سوسائٹی دے وچ تے نہیں بہندے۔ جتھے بچے کھیلن جاندے نیں، اوتھے پچھے جھاتی ضرور مارن جایا کرو، تاکہ آن والے وقت دے وچ پریشانی دا سامنا نہ کرنا پئے۔ کیونکہ ایہہ جیہڑا گروہ اے نا، ایہناں نوں ایس چیز نال کوئی غرض نہیں۔ کسے دا اک بچہ اے، کسے دے 10 بچے نیں، بس ایہناں دے ہتھے بچہ چڑھنا، ایہناں کی کرنا، کی نہیں کرنا، ایہہ اوہ جاندے نیں یا رب جاندا اے۔ لیکن پریشانی گھر والیاں واسطے بن جاندی اے، جیہڑے سک کے تیلا ہو جاندے نیں، جنہاں دے پلے ککھ کنڈا نہیں رہندا، جیہڑے ماں باپ مرن دے بالکل قریب پہنچ جاندے نیں۔ تے ایس واسطے یار، اپنے بچیاں ول دھیان کر لو۔ اپنے علاقے دے وچ تہانوں جیہڑے کوئی مشکوک لوک نظر آندے نیں، اوہناں ول خصوصی توجہ دیوو، اوہناں تے کڑی نظر رکھو، اوہناں تے پہرا لواؤ کہ ایس بندے دی سرگرمی کی اے، ایہہ کس طرف جاندا اے، کی کردا اے، ایہہ تے خصوصی توجہ رکھو۔ اس توں بعد سجنو، ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا جے، تاکہ دوسرے لوک ویڈیو ویکھ کے اپنے بچیاں دا تحفظ کر سکن۔ ایس ویڈیو نوں ویکھ کے لوک الرٹ ہو جان تے دیر نہیں لانی، فوراً ویکھدیاں سار ویڈیو نوں وائرل کرنا اے، تاکہ لوکاں دی رہنمائی ہو سکے، لوکاں دے بچے محفوظ ہو سکن، اپنے بچیاں ول خصوصی توجہ دے سکن۔ تے گل ایس طرح وے کہ سیانے کہندے نیں، "اب پچھتائے کیا ہوت جب چڑیاں چگ گئی کھیت۔" جدوں اسی اپنے بچیاں دی نگرانی نہیں کرنی، بچیاں دے پچھے کڑی نظر نہیں رکھنی، فیر جدوں کوئی اللہ نہ کرے کوئی حادثہ ہو جائے تے فیر پچھتان دا کی فائدہ اے؟ بہتر ہے اس توں پہلاں ہی بی کیئرفل ہو جاوو، تاکہ تہانوں نقصان توں پہلاں ہر چیز دا علم ہو جاوے۔ تے ویڈیو خصوصاً ایہہ اوہناں بچیاں دے والدین واسطے بنائی ہے کہ اوہ اپنے بچیاں دے اتے توجہ دے سکن۔ امید کراں گا میرا اج دا پیغام تہانوں چنگا لگا ہوئے گا۔ اگر ویڈیو چنگی لگے، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو اور بیل آئیکن نوں دبا کے آل نوٹیفکیشن تے سیٹ کر دیو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔